أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ محترم و مکرم سامعین حضرات، بزرگوں، دوستوں، ساتھیوں، عزیزوں، اللہ رب العزت دی پکی اور سچی کتاب، مضبوط اور محکم کتاب، بے عیب اور لا ریب کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک حصہ تلاوت کیتے۔ اسی طرح تے امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذخیرہ احادیث دے وچوں ایک حدیث پڑھیے۔ اللہ پاک دی دربار اعلیٰ اور بالا دے اندر انتہائی خشوع خضوع نال درخواست ہے جو اللہ پاک اپنی کتاب دا حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سنت اور خطاب دا صحیح مفہوم، معنی اور مطلب، تشریح اور تفسیر بیان کرن دی توفیق عطا فرماوے۔ تو ساں بزرگیں کو، دوستیں کو، ساتھیں کو، عزیزیں کو اللہ رب العزت سنن دی، سمجھن دی، اندے بعد جان بین طرفین کو قرآن و سنت مطابق عقیدے رکھن دی، عمل کرن دی توفیق ارزاں نصیب فرماوے۔ گزشتہ جمعہ میں یاد دہانی کروائی ہے، تاج پھر کروا رہی ہوں۔ آئندہ جمعہ تے انشاءاللہ رمضان المبارک ہو سی، تو رمضان مبارک دے فضائل، رمضان المبارک دے مسائل ہی بیان کرے سوں۔ اج جرا کچھ آکھن دا خیال ہے این بارے وچ ہے کہ رمضان المبارک دے اندر جیرے تہاڈے امام بنن تے جنہیں تو آکو قرآن مجید سنامڑے اج انہیں دا ذکر خیر کرنے پہ۔ رمضان المبارک جنہیں لوگیں تو آپ کو قرآن سنامڑے، نماز تراویح پڑھامنی ہے، تو آدھے امام بنن اج انہیں دے بارے دے اندر تھوڑی جی گفتگو ہے او سماعت فرماؤ۔ حضرت ابراہیم خلیل اللہ تشریف گھننا ہے۔ اللہ نے فرمایا میرا پیغمبر فلاں فلاں جہیں دے اتے کعبہ نہیں اندیا رہ گئے، بارشاں اندیا رہ گئے، طوفان اندیا رہ گئے، وہ نشانات اتلے مٹ گئے، لیکن بنیادیاں میں تلے ایرے پین تھے۔ تو بھی نال تے تیرا بیٹا حضرت اسماعیل بھی نال، او بنیادیاں او ایرے زہر کر کے تے کعبے کو ہن بناؤ۔ تو دوہیں پیغمبر جڑے ہیں کعبے کو بناونا شروع کیتا۔ الآخر کعبہ بن گیا۔ تو جیلے کعبہ بن گیا تو حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی۔ امید حضرت دا ڈھیر دعائیں ہیں، لیکن جن دے وچوں ایک یہ ہے ربنا وابعث فیہم رسولا منہم۔ اللہ سیاں میں کعبہ تا بنا کھراڑیم، مکان تا بنا کھراڑیم، دوجے الفاظ دے اندر میں مدرسہ تا بنا کھراڑے،
ہن مدرس آپ عطا کر۔ تو علماء کرام لکھ دیں ایک کعبہ جرا ہے بیت اللہ ایندا جرا اے مدرسہ بنیا تو ظاہر گال ہے معمار مستری اساری کرن والا بنیادے کو اونچا کرن والا او تہا ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ تے اے او مدرسہ بنیا جہندا محتمم ہا خود اللہ بنوایا جو ہوں۔ پھر جیرا ایندا مدرس آیا ابراہیم علیہ السلام دعا جو منگی ہے کہ اللہ ہن این قوم دے وچوں انہاں قریشیں دے وچوں این خاندان دے وچوں ہن استاد بھیج تے مدرس بھیج، تو این مدرسے دے مدرس بنے محمد الرسول اللہ تے ہر مدرسے دا ایک نصاب ہوندے، ہر مدرسے دا ایک نصاب ہوندے۔ نصاب دا مطلب ہے کیڑی چیز پڑھائی ویندی ہے اتھاں، یہ جڑے تواڈے سارے سکول ہیں کالج ہیں یونیورسٹیاں ہیں انہیں دے نصاب ہیں، سارے عربی مدارس دا نصاب ہے۔ تے یہ جڑا مدرسہ بنیا کعبے دے اندر اوندا نصاب ہے کتاب اللہ۔ کیا نصاب ہے؟ کتاب اللہ، یہ قرآن مجید ہے۔ تو ظاہر گال ہے مدرسہ ہی بن گیا، نصاب ہی بن گیا۔ ہون بھائی اصول یہ ہوتا رہندے پھر تعلیم شروع تھی ویندی ہے۔ جڑے تعلیم شروع تھی گئی تے مدرسے دا مدرس آ محمد الرسول اللہ تے جڑے لوگ پڑھن والے آئے پہلے تو ظاہر ابو بکر ہا عمر ہا عثمان ہا باقی صحابہ ہن، این طالب العلم کو این مدرسے دے اندر طالب العلم کو اللہ نے قرآن وچ آکھے حزب اللہ۔ قرآن کیا کہ اللہ حزب اللہ، اندہ لفظی معنی ہے اللہ دا گروہ، اللہ دی جماعت، اللہ دا لشکر، کوئی معنی تے اسی۔ تو ظاہر گال ہے جیرے ویلے مدرسہ بن گیا، استاد نے پڑھایا، طالب آ گئے، ہن یہ سارے جان دے جو امتحان بھی تھیندا رہندا ہے۔ تعلیم جلے مکمل تھیندی ہے یا درمیان سال ہے سارے مدارس عام طور سے 3 امتحان تھیندن، ایویں دے بیٹو ہر سکول امتحان تھیندن۔ تو ظاہر ہے یہ مدرسے دا امتحان تھیا تے امتحان گدھا کائیں، یہ امتحان گدھا کائیں خود محتمم نے مدرسے بناون والے نے خود اللہ نے امتحان گدھا۔ اللہ فرمیندے اولئک الذین امتحن اللہ قلوبہم، اے جڑی محمد سیدی جماعت ہے اللہ فرمیندے انہیں دا امتحان مائیں آپ گدھم، انہیں دا امتحان مائیں آپ گدھم۔ اچھا اللہ سیاں امتحان جو گدھی آخر اگو نتیجہ تو ڈیونا پندے، امتحان جو تھا ہے طالب پاس تھائیں فیل تھائیں کیا نتیجہ ہے؟ نتیجہ 100% دے، نتیجہ 50% دے، نتیجہ 1% دے، نتیجہ تو سنا تھا۔ پھر اللہ پاک نے قرآن دے اندر نتیجہ بھی ذکر کی دے بہو جہیں دے ہوتے ایک جاتے اللہ فرمے دے رضوان من اللہ، لوگو اتنا نتیجہ انہیں دا اچھا ہا 100% نتیجہ رضوان من اللہ کہ میں اللہ انہیں سارے تے راضی ہوں۔ ہن آپ سوچ گھنو کہ جیرے مدرسے دا معمار خلیل اللہ ہوئے، محتمم خود اللہ ہوئے، مدرس محمد الرسول اللہ ہوئے، نصاب کتاب اللہ ہوئے، پھر اندہ محتمم خود اللہ ہوئے، اور جرا ہے نتیجہ جرا ہے کہ اللہ آکھے میں انہیں تے راضی ہو گیا۔ ہن آپ سوچو کتنا اعلیٰ تے عمدہ مدرسہ ہو سی۔ ہن اگر لفظ ملے تو ساتھ توجہ کرے سو، جیرے ویلے امتحان تھی دے کہیں یونیورسٹی دا کہیں مدرسے دا پیچھے یونیورسٹی ایک سند جاری کریں دی ہے۔ کیا جاری کریں دی ہے؟ سند۔ آدھنے میں 8ویں دی سند گھیرنا ہوتا تو آپ کو داخلہ دے سو اگو 9ویں دا، 9ویں دی سند گھیرنا ہوتا داخلہ مل سی 11ویں دا، آدھنے میں اسی طرح دے ہوتے ہر یونیورسٹی مدرسے دی سند ہوندی ہے باقاعدہ۔
اور جتنا ہی سنداں ملدین جہان دے اندر، اور تھوڑے سارے لوگ پتہ نہیں تو آکوں کئی امریکہ پڑھن ویندن، کئی برطانیہ پڑھن ویندن، کئی روس پڑھن ویندن، کئی چین پڑھن ویندن، پیچھے سند گھن کے اندر تو سادو یہ تو بابا روس ہی چو پڑھا ہے ڈاکٹر، یہ تو بہت قابل ہے، یہ امریکہ ہی چو پڑھا ہے، یہ بڑا قابل ہے، فلانی جا تو پڑھا ہے، بلا شک یہ بچہ انہیں کو سند دیندن، لیکن سند تے صرف یہ لکھشن یہ لڑکا قابل ہے، ان دی تعلیم ٹھیک ہے، ان تربیت ٹھیک حاصل کیتی ہے، ہونی کو حق ہے، اگر ڈاکٹری کیتی سی یہ ہون ڈاکٹری کر سکتے، اگر یہ سرجن بننا یا سرجن بن گئے، فلانا کم کرنا یا کر گئے، صرف یہ کچھ لکھا ویسی ہوں دے ہوتے ہوں دے بارے دے اندر کوئی یونیورسٹی آلا، کوئی مدرسے آلا، کوئی ہی آلا جرا ہے جتنے دنیا دے ہوتے ہیں اے نہیں لکھ سکتا، توجہ کرا ہے، اے نہیں لکھ سکتا کہ پوری کائنات وچوں قابل ہی ہوئے، کوئی نہیں لکھ دینا، پوری دی پوری کائنات وچوں یہ قابل ہے، یا اتنا ہی نہ لکھ دے سی پورے ملک جو یہ قابل ہے، مرکہ تھی دئی صرف اتنا ہو سی ثبوت کہ واقعی ڈاکٹری کیتی سی انہیں کو دکان کھول سکتے، سرجری دا کورس کیتے سرجری کر سکتے، فلانا کورس کیتے ہون این دے اتے جرا ہے یہ اپنا یو کر سکتے، دکان کھول سکتے، این کوئی نہیں لکھ دینا، نہ ملک آلا نہ صوبے آلا کہ سارے وچوں یہ چنگا ہے، یہ کوئی نہیں لکھ دینا۔ لیکن جیرا مدرسہ میرے آقا نے کھولیا تے پڑھایا، میرے آقا نے بھی اتھا پڑھن والے کو ایک سند دیتی ہے، توجہ کرائے، میرے آقا نے اتھا پڑھن والے کو ایک سند دیتی ہے، ایک ڈگری دیتی نے، لاب سمجھن دے پہن، میرے آقا نے بھی جیرہا ان کے مدرسے وچ پڑھیا، ابو بکر کنے گھن کے تے قیامت تک، یہ ان مدرسہ میرے آقا دا چل رہی ہے نا، نصاب جو میرے آقا آلہ ہے، تو میرے آقا نے بھی ایک سند دیتی، ڈگری دیتی، کیری قرآن نے تے ڈگری دیتی ہے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اللہ رب العزت فرمیندن اساں جرا نصاب بھیجا، اساں جرا نصاب منتخب کیتا، اپنے پیغمبر کو دیتا، پیغمبر نے مدرسے دے اندر پڑھایا، وہ اے نصاب ہا کہ ھذا القرآن یہدی للتی ہی اقوم، وہ نصاب ہا قرآن مجید، اتے قرآن مجید دے اندر ہے کیا؟ فرمایا یہدی، قرآن دے اندر تا رشد و ہدایت ہے۔ پہلے ایک گال پکا بہو، قرآن مجید فرشتے دی ہدایت واسطے نہیں آیا، جیرے نیندر بیٹھے کریں دو مہربانی کرو نیندر دی بس کرو ہون، جیرے بی پاسے سچے دے بیٹھو بس کرو، قرآن مجید فرشتے دی ہدایت واسطے نہیں آیا، قرآن مجید پرندے دی ہدایت واسطے نہیں آیا، قرآن مجید چرانتے پرانتے حیوانات درندے دی ہدایت واسطے نہیں آیا، قرآن صرف دو مخلوق دی ہدایت واسطے آئے، ایک انسان تے دوجھے جنات، سمجھو صحیح، قرآن صرف انہیں دو مخلوق واسطے آیا، ایک خاکی مخلوق تے ایک ناری مخلوق، فرمایا ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اے انسانو اے جنو، اگر تساں چاندو کہ ساکو رشد و ہدایت ملے، ساکو سدھا راہ ملے، ساکو صراط مستقیم ملے، تے فرمایا ھذا القرآن، قرآن وچوں مل سی۔ یہ تے قرآن نے آکھا، پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمائے دن خیرکم من تعلم القرآن وعلمہ، ہن آئی میرے آقا دی ڈگری، ہن آئی میرے آقا دی سند، فرمایا خیرکم، میرے آقا تا مکے وچ اعلان فرمایا، میرے آقا تا مدینے وچ اعلان فرمایا، اور فرمایا قیامت تک پوری اپنی امت واسطے،
کہنے واسطے پوری امت واسطے، میرا پیغمبر جو آخری پیغمبر ہے، میرے آقا جو خاتم الانبیاء ہیں، تو اعلانی تو ہمیشہ واسطے رہنے۔ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تساں سارے دے وچوں چنگے لوگ، تساں سارے دے وچوں بہترین لوگ۔ حضرت تھانوی رحمت اللہ علیہ فرمیندن خیرن دا مانا تساں سارے وچوں ہزار چنگے لوگ او ہیں جڑے قرآن مجید پڑھن تے ولا پڑھاون۔ کون چنگے ہیں؟ جڑے پڑھن تے ولا پڑھاون۔ آخر قرآن دی ترتیب بھی تئی ہے، جو پہلے پڑھ سو تے ولا پڑھے سو۔ فرمایا خیرکم من تعلم القرآن، تواڈے وچوں سب کنے بہتر، تواڈے وچوں سب کنے چنگا او بندہ ہے جڑا پہلے قرآن کریم سکھے تے اون دے بعد سکھاوے۔ اور جملہ دا پیاں کئی ناراض ہی تھی سو، لیکن مجبوری آکھنے۔ میرے آقا تا فرمیندن بہترین بندہ او ہے جرا قرآن کریم پڑھے تے قرآن کریم پڑھاوے۔ لیکن تیری میری حالت آئے کچھ ہے، تو میں کئی ملے تعریفاں کریں دے عمران خان دیاں، کئی تعریفاں کریں دے شہباز شریف دیاں، کئی ملے تعریفاں کریں دے نواز شریف دیاں، کئی ملے تعریفاں کریں دے ہیں بے نظیر دیاں، کئی ملے تعریفاں کریں دے زرداری دیاں، کوئی تعریفاں کریں دے بلال صاحب دیاں، بلاول صاحب دیاں، کوئی تعریفاں کریں دے مشرف تے ضیاء الحق دیاں، او چنگا تے او چنگا۔ میرے آقا نے فرمایا امتیو اے تو ہاڈی سوچ اے تو ہاڈے عقل، میں محمد ندیک سب کنے بہترو ہجرا قرآن پڑھے تے قرآن پڑھاوے۔ تیرے میں حدیث پڑھتا بیٹھا بخاری دی حدیث ہے، یہ کوئی ضعیف حدیث نہیں، موضوع حدیث نہیں، کمزور حدیث نہیں۔ ان بیا جملہ پیاداں میرے آقا فرمائے توارے وچوں چنگے لوگ اوہے جڑے قرآن پڑھن تے پڑھاون۔ ان والا توجہ کرو، میرے آقا انہیں کو فرمایا چنگا، انہیں کو فرمایا بہترین، انہیں کو فرمایا ہزار درجے توارے کو لو اعلیٰ تے چنگے اتے اصول ہے۔ تو جو کرے سو اصول اے ہے چنگے دا تعریفہ ہمیشہ چنگے کریں دن۔ کہا نہیں سمجھ دئی گال جڑی میں آکھیم چنگے دا تعریفاں ہمیشہ چنگے کریں دن اتے چنگے دے گلے ہمیشہ لنگے کریں دن۔ ہونا یہ سمجھ چنگے دا تعریفاں چنگے کریں دن اور چنگے دا گلے لنگے کریں دن۔ یہی سمجھ ناوے تھی سمجھ ابو بکر چنگا، عمر چنگا، عثمان چنگا، علی المرتضیٰ چنگا، حضرت حسن تے حسین چنگے، امیر معاویہ چنگا، فلاں صحابی چنگا، میرے آقا دے سارے یار چنگے۔ ٹھیک ہے کن ہون میرے آقا دے صحابہ دا تعریفاں چنگے لوگ کریں جڑے صحابہ دا تعریفاں نہ کریں او چنگے نہیں لنگے ہوں دن۔ ہن میرے آقا نے تعریف کی تیے میرے توجہ کر بیا جملہ پیا دیں میرے آقا نے تعریف کی تیے اے صرف تعریف تو نہیں بلکہ میرے آقا نے سند لیتی ہے، میرے آقا نے ڈگری لیتی ہے اور اے او ڈگری ہے جڑی سارے ڈگریں کنے آلہ کیوں موجودہ یونیورسٹی یہ ڈگری دے سن میاں اے پڑھایا تے کم کر سکدے۔ میرے آقا تا فرمیندن جڑا قرآن مجید پڑھے تے پڑھاوے سارے لوگیں وچوں چنگا۔ انہیں یہ تک پوچھ گئے ہو میرے آقا نے قرآن پڑھن والے دی تعریف فرمائی۔ اور حدیث پڑھو میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندن من قرأ القرآن وعمل بما فيه البس والداه تاجا يوم القيامة ضوءه احسن من ضوء الشمس في بيوت الدنيا لو كانت فيكم فما ظنكم بالذي عمل بهذا۔ میرے آقا فرمیندن میدان محشر دے اندر کیا جملہ کی میں میدان ہے، لیکن پہلے بھی گال سمجھو تو مسئلہ سمجھو سی۔
तुहाडे साडे इलाके दे अंदर हुण तां रिवाज काई नहीं। पुराने दौर दे अंदर जडन मियाँ ये शाही खानदान चलते होंदे हन। अब्बा मर गया ते पुत्र बन गया, वो मर गया ते उनका पुत्र बन गया। बादशाह अपने दे हन ना पिछे उमले थींदा हा। अब्बा फौत थी वे हा भला पुत्र दी ताज पोशी थींदी है, सिर दे उत्ते ताज रखेंदे हन। ये समझो सी जे को तुसा जाटा तो मियाँ पग बधवाई ने प्यू मर गया तो भला जरा पुत्र दे सिर ते पग रखी ने हुण ही को ताज बैठा दा। वेले यो कानून होंदा रहंदा हा। अब्बा फौत थी गया हुण जरा पुत्र दी ताज पोशी थई। अगर होवे आ कोई छोटा मिसाल तौर ते सूबे दा बादशाह या मियाँ जरा कई छोटे मुल्क दा बादशाह अते थी वंजना दावतनामे जारी थी मिनहा खत लिखी जिनहा वे मियाँ पैगाम वने हा फिलाने जमारा आ वञा है फिलाने बंदे दी ताज पोशी थी सी। अगर जे मुकने कोई वड्डा होवे हा अते वड्डे लोगे को सजा वने हा। अगर कोई बैनल अकवामी बादशाह होवे हा अते सारे हुकूमतें ते शायदो खत वंजन हा फिलाने दीवार आवा है और उनके बाद जरा बादशाह दी ताज पोशी कीती वेसी। मुझे समझ आ गई है। जितना वड्डा बादशाह उतना वड्डा जलसा, जितना वड्डा बादशाह उतना वड्डी ताज पोशी, उतने वड्डे इंतजामात पे थींदे रहंदे हन। ये दुनिया दे अंदर होंदा हा। हुण मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऊं ताज पोशी दा जिक्र किता जेड़ी क़यामत वाले दी थी सी। कदम थी सी क़यामत वाले दी। मेरे आका फरमांदन मन करा अल कुरान व अमिल बिमा फी जेड़े बंदे ने कुरान करीम पढ़िया कुरान दे मुताबिक अमल ते अकीदा चा रखा कुरान करीम पढ़िया उनके बाद अमल भी उमें किया जिमें कुरान आख्या। मुहद्दिसीन फरमांदन ई जाते कुरान पढ़न के मुराद जाए कुरान हिफ्ज किया। हुण क्या जुमला खेमी जाए कुरान मजीद हिफ्ज किया कुरान मजीद याद किया बन गया कुरान करीम दा हाफिज और कारी। उनके बाद अमल भी कुरान दे मुताबिक किया। हुण मेरे आका फरमांदन उल बेसवाल दा होता जई यौमल कियामा क़यामत दे मैदान दे अंदर अल्लाह पाक की कारी ते हाफिज दे वालिदैन दी ताज पोशी करे सन। कदी ताज पोशी उनकी अपनी गाल नहीं वालिदैन दी। जैने मियाँ अपना जरा माल खर्च करके आप तकलीफा उठा के अपने बच्चे नू कुरान दा हाफिज बनाया कुरान दा कारी बनाया। उनके बाद उन्हें कुरान के मुताबिक अकीदा रखा ते अमल किया। मेरे आका फरमाए उल बेसवाल दा होता जा क़यामत लड़ी अल्लाह पाक को ताज पवे सन ताज पोशी करे सन। अते नाल हज़रत ने फरमाया ज़ौहु आहसन मिन ज़ौइ शम्स जरा ताज अल्लाह तो जो करो जरा ताज अल्लाह कारी दे सिर ते पवे सन इतना रोशन हो सी इतना चिमकार हो सी उनके अंदर इतना नूर हो सी उनके अंदर। फरमाया जो सूरज की रोशनी भी उनका मुकाबला नहीं कर सकती सूरज की रोशनी भी उनका मुकाबला नहीं कर सकती। अते नाल हजरत ने समझाने वास्ते फरमाया अगर यो सूरज आसमान कने लह के तुहाडे कमरे विच आ वंजे हुण सूरज किता खड़े हज़ारे मीले ते खड़े। हजरत फरमाए ओ रोशनी ना बल्कि सूरज आ वंजे फी बुयूति दुनिया सूरज लह के कहीं मकान च आ वंजे। हुण तुसा दसो रोशनी कितना हो सी हुण अंदाजा कर सकते हो। लेकिन मेरे आका फरमांदन अगर यो सूरज अन के तुहाडे कमरे विच आ वंजे उनकी भी रोशनी बहु हो सी लेकिन जरा अल्लाह ताज पवे सी कारी को सिर दे उत्ते उनकी रोशनी ही कने भी ज्यादा।
उनकी रोशनी ई कने भी ज़्यादा अते नाल अजीब गाल हदीद दे लफ्ज़न उल बेसवालिदा मुहद्दिसीन हजरात फरमादन अल्लाह पाक कुरान करीम दे कारी को कुरान करीम दे हाफिज को चा सदे सन अपनी शान दे मुताबिक अपने हथ नाल को ताज पवे सन अपने हथ नाल उनकी ताज पोशी करे सन अते नाल अजीब गाल है वड्डे कने वड्डा बादशाह दुनिया दे अंदर जितनी उनकी मियाँ वड्डा जलसा होवे वड्डा इज्तमा होवे लेकिन जरा इज्तमा नाल मुकाबला तो नहीं करेंदा मैदान माशर दे अंदर पहले इंसान तो घिन के आखिरी इंसान तक दुनिया मौजूद हुण दसो ये मजमे दा मुकाबला थींदे पहले इंसान तो घिन के आखिरी इंसान तक मौजूद सारी दुनिया मौजूद सारे इंसान मौजूद औरतां मौजूद ते मर्द मौजूद अव्वलीन व आखिरीन मौजूद अंबिया ते औलिया ते सुलहा ते फुसहा ते बुलागा सारे मौजूद सारे दी मौजूदगी दे अंदर अल्लाह पाक हाफिज दे कारी ते सिर ते मायली को बेशान ही ताज रखे संचा लो समझ आ गए अल्लाह ताज पोशी पे करें अते उनकी रोशनी कितना हो सी फरमाया सूरज कने ज्यादा ते वेले जले सूरज तुहाडे कमरे विच आ वंजे ये क्यों ये तो वास्ते उलमा किराम लिख देन ये ताज पोशी तहूँ पई थींदी है ये रोशनियां तहूँ पिया थींदन अल्लाह पाक इशारा फरमे से नो बंदा तैने कुरान करीम दी तालीम फैला के दुनिया दे अंदर रोशनी की थी अज मैं ते को ताज पिया पवेंदा ओ जिंदी रोशनी सारे मैदान माशर दे अंदर कुछ मेरे ख्याल गाल समझ आ गई हो सी और जरा आगा चलो टाइम तो मेरा वेंदा पे ये मुख्तसर जा करेंदे जुलूं मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुरान पढ़न वाले दी कुरान पढ़ावन वाले दी ये जड़ी शान ते मधा बयान की थी अते हुण आओ ताकू जरा दुनिया ते दिखा लूँ जो वाकई मेरे आका सच फरमाए या जुमला का सच फरमाए अल्लाह ने तुसा कने मनवाए रमज़ान आ गया त्राचारी मार रह गए रमज़ान आ गया हुण मियाँ नमाज दे अंदर तरावी पढ़ावनीए हुण तक कुरान मजीद सुनावने याद मसल्ले ते खड़ के कुरान सुनावना हुण जरा कुरान जले सुनावने हुण कुरान सुने सी ता हाफिज कुरान सुने सी ता कुरान दा कारी भावे मियाँ कहीं मदरसे दा पढ़िया होया कहीं दरस दा पढ़िया होया कहीं मस्जिद दे अंदर कुरान याद किया होया मुसल्ले दे उत्ते खड़सी तो हो जरा कुरान जे को याद हो सी मरका ठीक आता बेटा अच्छा जी आ गया कारी साहब मुसल्ले दे उत्ते तरावी शुरू हुई तो मुसल्ले ते कारी साहब आ गए हुण जरा भावें अब्बा है वो भी पिछो खड़सी भावें डाडा है वो भी पिछो खड़सी नाना है ता पिछो खड़सी मामा है ता पिछो खड़सी चाचा है ता पिछो खड़सी वह मियाँ कोई दुनियादार है ता पिछो खड़सी मालदार है ते पिछो खड़सी जमींदार है ते पिछो खड़सी जे सरदार है ता पिछो खड़सी कारोबार वाला है ता पिछो खड़सी कोई पीर है ता पिछो खड़े फकीर है ता पिछो खड़े अमीर है ता पिछो खड़े हुण इमामत हो सी ता कारी ते हाफिज दी सितारत हो सी ता कारी ते हाफिज दी सियादत हो सी ते कारी ते हाफिज दी लफ्ज़ समझ कहना वाला समझो हुण जेरी इमामत हो सी ते कारी ते हाफिज दी सितारत हो सी ते कारी ते हाफिज दी सियादत हो सी ते कारी ते हाफिज दी ब्या जुमला प्याद हुण तवज्जो करो सो बड़ी तवज्जो ना सुने जुमला अहम तरीन जुमला दिल की गहराई विच पाओ और को लिखो सिर्फ कारी दी इमामत नहीं होवनी सिर्फ सिदारत ते क्यादत ते शहादत नहीं होवनी बल्कि हुण कारी साहब दी होवनी है हुकूमत जुमला बड़ा दुखा है तुम्हारे वास्ते ना मनो बहर सारी हुकूमत मसीह अल्लाह मनवे सी तुम्हारे को मौलवी की हुकूमत मैं नहीं मनवेंदा प्या मेरे आका मनवाइए उन्हें को अल्लाह हुक्म दिते मसीह अल्लाह तुसा कने मौलवी की हुकूमत मनवेंदे थी वो पे नाराज क्या है मैं आप वादा बैठा
میرے آقا فرمائے تو کیویں ہون کیویں حکومت بنی پی سارے کو پتہ ہے حکومت ہوندی ہے جہندے حکم چلن ایویں نہیں مرکا گال حکومت ہوندی ہے جہندے حکم چلن جہندے آڈر چلن اے قاری صاحب ذرا مسلے تے آ گیا ہن ایندی چل دی حکومت بلکہ میں ہو لفظ پہ آدا صرف حکومت نہیں چل دی بلکہ ایندے اشارے چل دن ہن کیا کہیں صرف حکومت نہیں چل دی بلکہ اشارے چل دن ایندے حکم پہ چل دن اے دیکھو مسلے تے کھڑے قاری صاحب قرآن سنے دا کھڑے رکوع آ گیا قاری دا ارادہ ہو گیا تھا رکوع چا کراں قاری صاحب نے اشارہ کیتا سارے رکوع دے اندر قاری صاحب نے اشارہ کیتا سارے سدھے تھی کھڑے حافظ صاحب نے اشارہ کیتا سارے سجدے تے آ گئے حافظ صاحب نے اشارہ کیتا سر اٹھا گدھا اتھا جرا صرف حکومت نہیں بلکہ قاری صاحب دے تے حافظ دے اشارے چل دے پہن اجل توجہ کر اے جرا قاری صاحب دا حکم پیا چل دے آڈر پیا چل دے حکومت پہ چل دیے اشارہ پیا چل دے اے انجھا اشارہ ہے اتنا قیمتی اشارہ ہے ان کے اجمل حاکم اتنا قیمتی اشارہ ہے جیڑا بندہ اشارے دی مخالفت کرے سی نماز نہ تھی سی ان کے حاکم جیڑا اشارے دی مخالفت کرے سی نماز نہ تھی سی قاری سے بجن تانی قرآن پڑھدا کھڑے اجان رکوع نہیں کیتا کہیں بندے نے پہلے رکوع چا کیتا غلطی نال اجان قاری صاحب سجدے تے نہیں گیا ای بندے پہلے سجدہ کیتا غلطی دے نال آڈر آ گیا شریعت دا تیری نماز کائے نہیں تھئی کیا نہیں تھئی ایک واسطے جو تا اپنے امام تے قاری صاحب دی مخالفت کی تھی اگر کئی بندے نے جان بوجھ کے کم کیتا تے شریعت آکھے گناہگار بھی نال تھئیں نماز بھی نہیں تھئی گناہگار بھی نہیں نال تھئیں اتے نال اے او کم ہے جگر امام دی مخالفت کرے سے قاری دی مخالفت کرے سے دی تلافی نہیں ہو سکتی ہوں توجہ کر بیا جملہ دا بیٹھا ایندی تلافی نہیں ہو سکتی متا کہ اچھا میاں میں رکوع پہلے کر گھنا سجدہ پہلے کر گھنا چلو میاں کوئی ہو سی کم تے والا آچا کرے سوں جے اگر کئی بندے کم کیتا شریعت آکھے نماز نہیں تھئی اچھا تائیں آکھے میاں نماز والا آچا پڑھ دے ہیں بلا شک تیرا وضو ٹھیک بلا شک تیرے کپڑے ٹھیک بلا شک تو ات گھنٹہ تے گھنٹہ پہلے مسیح تے جا گئیں لیکن تیاں اپنے امام تے قاری حافظ دی مخالفت کی تیے ہون اگر تو نماز والا بھی پڑھ سے نماز تا تیری تھی ویسی لیکن ستاوی نمازیں دا ثواب جماعت اللہ کے دو مل سی کہنے میں سمجھ آئی ستاوی نمازیں دا ثواب جماعت اللہ کے دو نہیں مل سکتا اے مقام قاری دا ہی کو میں آکھے کہ قاری جرائے صرف ان دی امامت نہیں بلکہ ان دی حکومت ہے ان ذرا مزید توجہ کر اے مقام کیوں ملیا قاری کوں کہ سارے دے سارے لوگوں دے اشارے دے منتظرن اے مقام تہو ملیا اون بندے نے قرآن مجید یاد کیتا اون بچے لڑکے نے قرآن کریم یاد کیتا استاد مارا جھلیاں گرمی آئی برداشت کیتی سردی آئی برداشت کیتی دکھ آیا برداشت کیتا سکھ آیا برداشت کیتا وقت تے نیندر نہیں تھی برداشت کیتا وقت آرام نہیں تھیا برداشت کیتا وقت ناشتہ نہیں ملیا برداشت کیتا وقت چھٹی نہیں ملی برداشت کیتا سارے دا سارے تکلیفاں سارے دے سارے دکھ برداشت کیتے اللہ نے ان دے بدلے دے اندر ایران میں دیتا جو قرآن دا حافظ تے قاری بنا دیتا اج میاں وہ قرآن یاد کر کے تو حقو سنے دا کھڑے جملہ سمجھ آئے اج تو حقو جرائے قرآن یاد کر کے سنے دا کھڑے اتے نالے قرآن کوئی معمولی قرآن تے نہیں توجہ کر اے قرآن کوئی معمولی کلام تا نہیں اے کوئی عام کلام تا نہیں اے تے ما یلی کو بے شان ہی او کلام ہے جری اللہ دے منہ مبارک نے نکھتی ہے سن دے نوے قرآن کو کلام اللہ سرے نا
اللہ دی کلام دا یہ مطلب ہے ما یلیکو بے شان ہی اللہ دے منہ وچوں قرآن نکتا، ان دے بعد جبریل علیہ السلام دے منہ وچوں نکتا، ان دے بعد میرے آقا دے منہ وچوں نکتا، ان دے بعد صحابہ کرام دے منہ وچوں نکتا، تابعین تے تبع تابعین اولیاء اللہ انہیں دے منہ وچوں نکتا۔ اج اوہ قرآن اے بچہ تے حافظ کاری یاد کر کے توہا کو تراوی وچ سنے دا کھڑے، اگر قرآن یاد نہ ہوئے ہاں، اگر تو کو حافظ نہ ملے اتے تسا اے قرآن علی نعمت حاصل نوے کر سکدے۔ یہ تو موضوع ہے جا ختم نہیں ہو سکتا، 2-4 منٹ دی معذرت کرے نا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور، حضرت وقت خلیفہ ہیں، حضرت نے مکے دا گورنر بنائے حضرت نافع بن عبد الوارث کو۔ ایک موقع تے حضرت دورے تے تشریف گھن گئے، ان دے بعد مکے دا گورنر اتھائیں آ گیا۔ حضرت عمر پوچھا او گورنر صاحبہ اے دسا تو تے اتھاں آ گیوں اتے مکے دا کئے مقام کئے کو بنائی، مکے دے اندر حرم میں نمازہ کون پڑھے سی، جنازے کون پڑھے سی، انتظام کون کرے سی اتھاں۔ حضرت نافع بن عبد الوارث نے آکیا سی میں بنایا اپنا نیب تے جانشین ابن ابزا کو، کیا نا گھن گیا ابن ابزا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن وما ابن ابزا، پہلے اے تیرا سا ابن ابزا ہے کون؟ مکے دے گورنر نے آکھا سہیں پہلے تو میرا غلام ہا، پہلے تو میرا نوکر ہا، زر خریدا غلام ہا، میں کو آزاد جا کیتے می، ان دے بعد بن کے علم حاصل کیتے سے، علم حاصل کیتے سے انہو قاریٌ لکتاب اللہ وعالم بالفرائض وقاضٍ، انہوں دی حالت کو جے قرآن دا کاریے، علم میراث جان دے، فیصلے بڑے بہترین کریں دے، حکم اپنا جان نشین تے بڑھایا اپنا قائم مقام۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن واقعی میرے آقا دی گال سچی ہے، میرے آقا نے فرمایا ان اللہ تعالی یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، میرے آقا فرمائے جو قرآن ہے ہندی وجہ کو لو کئی قوما سر بلند تھی ویندے تے کئی قوما گر ویندے، ہاں تے غلام تے آج مکے دا حاکم بن گیا قرآن دی وجہ کو لو۔ انہی جاکھو قرآن بھی اچھی شان والا، اتے جرا قرآن نال لگ گیا وہ بھی اچھی شان والا، جرا میاں اچھے نال سنگتا لاوے اچھے تھی ونجل، جرا چھوٹے نال سنگتا لاوے چھوٹے تھی ونجل۔ اچھا بیا جملہ آکھوں کہ جرا میاں چنگے نال سنگتا لاوے چنگے تھی ونجل، گندے نال سنگتا لاوے تے گندے تھی ونجل۔ تے جے تانی اپنی مادری زبان سرے کی نہ آوے مزہ تا نہیں ہندہ۔ پرانے لوگ جان دن سارے علاقے تے تھوڑے علاقے دا حافظ صاحب ہا، جے کو آدن حافظ اللہ وسایا کمبھار نہ بینا دے بندہ فارغ ہا، وہ اپنی تقریر دے اندر عام طور تے شعر سنیں دا ہا، ہے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھلاوے، آپ سے بات ہے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھلاوے، جیڑا پڑھے تے عمل کرے جنت جاہیں پاوے۔ پھر فرمیندے ہوندے ہن قدر قرآن دیے کی جانن، قدر قرآن دیے کی جانن، دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے ون ستے شہر مدینے۔ یا جملہ پیادہ آخری شان پھلاں دی بل بل جانے، کیا کمی شان پھلاں دی بل بل جانے، جڑی رہن دی نت بہاراں، شان پھلاں دی گجھ کی جانے، جڑی ردھی نت مرداراں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔